شہر عالم محمد، شہنشاہ فضل احمد صاحب، جناب قاسم حسین قاسم آف دریا خان، انہوں کے بعد شہر اہل بیت، شہنشاہ فضل احمد صاحب سائیں صفدر کربلائی، انہوں کے بعد قاری گل سید مداح اہل بیت سید قصور عباس شاہ صاحب آب ملیکی، انہوں کے بعد شہنشاہ مصحب ملک نسیم عباس بھٹی علی رضا جسکانی صاحب، انہوں کے بعد ملک پاکستان کی نامور شخصیت سردار غلام عباس بلوچ آف بکھر باواز بلند سلوات۔ بار دیگر باواز بلند تر سلوات۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، باواز بلند تر سلوات۔ مذاکرین دی کثرت، وقت دی قلت، مومنین دی تھکاوٹ کو مد نظر رکھ دیا میں مختصر جی حاضری، زیادہ دیر تھوڑی سماعتوں سے بوجھ بننا مقصود نہیں، میں دو چار شیر تمام احباب بابا زبلان تر سلوات پڑھا جا۔ مرشد دیامت دے بابا سے بلند تر سلوات پڑھو جا۔ چار مصرے پڑھدا، ایک منٹ دی تمہید نال۔ شعبان دا مہینہ ہے، مدینے دے وچ صفدر بھائی اگر سادات دے گھر خوشی ہوویا تے مدینے دے لوگوں کو پتہ کیویں لگدا ہے بھی سیداں دے گھر خوشی ہے۔ مصرے پڑھدا پیاں سارے احباب توجہ کرے سو کہ جذبہ نظر نیاز بلندے، جذبہ اپنی فطرت اپنے مزاج دے مطابق میں ہولے ہولے شعر پڑھدا ٹھیک ہے، اور خطابت والا سلسلہ کونی، بس شعر اگر تواریاں سماعتاں تک تے تواری ذوق دی تسکین دا باعث بنن تو دعا کرے سو، نہیں تے بہ جی میں چپ چپ پڑھدے کڑے نسی پڑھ۔ جذبہ نظر نیاز بلندے، جذبہ نظر نیاز بلندے، سوچاں کولوں راز بلندے، جذبہ نظر نیاز بلندے، سوچاں کولوں راز بلندے، سیداں دے گھر خوشی ہو سی تسبیح دی آواز بلندے۔ جذبہ نظر نیاز بلندے، عباس بھائی سوچاں کولوں راز بلندے، سیداں دے گھر خوشی ہو سی تسبیح دی آواز بلندے۔ چار مصرے بے سرکار امام حسین علیہ السلام دی بارگاہ دے وچ، صفدر بھائی خیال دیکھ سو، ساجد بھائی شاعری دے وچ میرے نزدیک میں خیال نہیں سنا، ممکن ہے آیا ہوئے، اگر میں کو پتہ کو نہیں دواتی میں سمجھ کو نہیں آیا۔ چار مصرے پڑھدا پیاں کہ بابا سے بلند تر سلوات پڑھو چاہ۔ نزول سورہ کوثر دے زین دیاں اکھیں، نزول سورہ کوثر دے زین دیاں اکھیں، خدا دا نور شاہ مشرقین دیاں اکھیں، میں کو یقین ہے اللہ دے ہونٹ ہون دے تاں او پہلے پہلے چمیہا حسین دیاں اکھیں۔ مہربانی مہربانی، میں نوکر ہوں، میں بلا پڑھ دینا۔ مہربانی سے نزول سورہ کوثر دے زین دیاں اکھیں، خدا دا نور شاہ مشرقین دیاں اکھیں، میں کو یقین ہے، ایندے دو جی رائے کو نہیں، میں کو یقین ہے اللہ دے ہونٹ ہون دے تاں او پہلے پہلے چمیہا حسین دیاں اکھیں، او پہلے پہلے چمیہا حسین دیاں اکھیں۔ چار مصرے بے یاد آگئے نقیدے دے حوالے نال،
چنیدہ کونی تا سجدہ کونی چنیدہ سجدہ دا بندہ بہن نیندے لیکن میرے نزدیک سجدہ با ہک کوئی ہوں گیا چنیدہ کونی تا سجدہ کونی چنیدہ کونی تا سجدہ کونی قصیدہ کونی تا سجدہ کونی چنیدہ کونی تا سجدہ کونی قصیدہ کونی تا سجدہ کونی علی عقیدے دا دوجھا نا ہے عقیدہ کونی تا سجدہ کونی چنیدہ کونی تا سجدہ کونی مہربانی سے چنیدہ کونی تا سجدہ کونی قصیدہ کونی تا سجدہ کونی علی عقیدے دا دوجھا نا ہے عقیدہ کونی تا سجدہ کونی سفدر بھائی کچھ لوگ آج تک بھی آدھن بھائی جی میں ایسا اولاد آدم ہیں تو وہ بھی اولاد آدم ہیں یہ نظریات ہی نجا تک بھی بننا دے جیڑا بھی این جاتا ہے میں او کو آدھا پیاں شالا تھی میں برباد آدھائیں شالا تھی میں برباد آدھائیں جو آدھائیں بے بنیاد آدھائیں شالا تھی میں برباد آدھائیں جو آدھائیں بے بنیاد آدھائیں جائیں آپ بنایا آدم کو او کو آدم دی اولاد آدھائیں شالا تھی میں برباد آدھائیں جو آدھائیں بے بنیاد آدھائیں جائیں آپ بنایا آدم کو او کو آدم دی اولاد آدھائیں معرفت دی سنبھال کیتی کر معرفت دی سنبھال کیتی کر پر سلیقے دے نال کیتی کر معرفت دی سنبھال کیتی کر پر سلیقے دے نال کیتی کر جہاں دیاں اکھیں خدا دیاں اکھیں انہوں دیاں اکھیں دگال کیتی کر جہاں دیاں اکھیں خدا دیاں اکھیں انہوں دیاں اکھیں دگال کیتی کر چار مصرے پڑھ دینا سرکار وفا دے حوالے نال بلکل ایمیں یونیک جہاں گال ہے تو جہاں چلو ذوق دی نظر کریں دا بیاں اردو دے چار مصرے ان خیال دیکھ سو کربلائی صاحب بے اثر میں پڑھ دیا بے اثر نیند کی تاثیر نے آنکھیں چومی بے اثر نیند کی تاثیر نے آنکھیں چومی بے اثر نیند کی تاثیر نے آنکھیں چومی خواب ایسا تھا کہ تعبیر نے آنکھیں چومی خواب ایسا تھا کہ تعبیر نے آنکھیں چومی میں نے ایک خواب میں عباس کا روزہ دیکھا دوسرے خواب میں شبیر نے آنکھیں چومی میں نے ایک خواب میں عباس کا روزہ دیکھا دوسرے خواب میں شبیر نے آنکھیں چومی چار مصرے ساجد بھائیونا دکھائے دے احترام اچھ پڑھ دا پیاں کہ غیرت دے کان لباس ہووے غیرت دے کان لباس ہووے جیڑھا سادات دی آس ہووے غیرت دے کان لباس ہووے جیڑھا سادات دیاس ہووے جیندے زہرہ جوڑے سی گئی ہائی ہوں دا حق بندہ عباس ہووے ہوں دا حق بندہ عباس ہووے دوترا شیر بے اجازت باواز بلند تر سلوات پڑھو جا بے مثل بے مثال کھلدہ ہے بے مثل بے مثال کھلدہ ہے کبریہ نال نال کھلدہ ہے بے مثل بے مثال کھلدہ ہے کبریہ نال نال کھلدہ ہے پورے نو لکھ دے ہن رواٹاں دے کوئی سیدان دا بال کھلدہ ہے پورے نو لکھ دے ہن رواٹاں دے کوئی سیدان دا بال کھلدہ ہے اور دو تھوکن اگر مقابلہ ہوئے نا تو ہی دے پچھو اگر کوئی سیاسی کھڑا ہوئے تو وہ بڑا مطمئن ہوندہ ہے جہاں دے پچھو سیاسی کھڑا ہوئے وہ مطمئن ہوندہ ہے تو میں ایک شیر پڑھ دا پیاں اے دیکھ سو بھئیو بندہ کون آئی تے ہوں دے پچھو دکانڈ تے ہاتھ کہندہ ہے مہربانی صحیح
گال تا یاد ہے نا بے مثل بے مثال کھلدا ہے کبریا نال نال کھلدا ہے پورے نو لکھ دے ہر رواٹاں دے کوئی سیداں دا بال کھلدا ہے لوگ روندن جو ڈی نکلدا نہیں لوگ روندن جو ڈی نکلدا نہیں سن کے حبشی بلال کھلدا ہے لوگ روندن جو ڈی نکلدا نہیں سن کے حبشی بلال کھلدا ہے اور عقیدے دے حوالے نال ایک شعر پڑھدا پیا کربلائی صاحب استاد شاگرد دہی رشتہ ہے سی اگر شاگرد استاد کو سیکھ کے دے اگر وہ کام اچھے انداز وچ کرندا بیٹھا ہوئے تو استاد او کو دیکھ کے خوش تھیندا ہے شعر دے وچ دسیندا پیا دیکھ سو بھائی استاد کون ہے شاگرد کون ہے تے کام کیڑا کرندا بیٹھا ہے جان یوسف بنندا بیٹھا ہے جان یوسف بنے دا بیٹھا ہے دیکھ زہرہ دلال کھلدا ہے جان یوسف بنے دا بیٹھا ہے دیکھ زہرہ دلال کھلدا ہے نور ہے اس کی تے جلی نالے نور ہے اس کی تے جلی نالے اے ولایت علی ولی نالے نور ہے اس کی تے جلی نالے اے ولایت علی ولی نالے گال میڈی نمن تجربہ کر مولا ڈھکدا بھی صرف علی نال ہے مولا ڈھکدا بھی صرف علی نال ہے تبرکن چار مصرے مصائب دے حوالے نال آخر دے وچ پڑھ دینا کہ آج تک بھی کچھ لوگ اے آدن کہ کربلا دے وچ دو شہزادن دی جنگ آئی بھائی دو شہزادن دی جنگ آئی جڑے اے گال آدن انہاں کو میں یاد پیا کون بن کے مثال آندا ہے کون بن کے مثال آندا ہے جی میں زہرہ دا لال آندا ہے کون بن کے مثال آندا ہے جی میں زہرہ دا لال آندا ہے کربلا جنگ ہے تا جنگاں تے کون بھینی دے نال آندا ہے